الحمد لله رب العالمين الصلاة والسلام على النبي الأمي قرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين صلوات الذي كان الميراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وكعب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر صلوات مومنین کرام توجہ ہے گفتگو دا آغاز کی توجہ والعصر وقت اثر دی قسم زمانے دی قسم ڈھل دی دیگر دی قسم بعض مفسرین نے لکھا ہے کہ اس وقت اللہ نے اپنے حبیب نو نبوت عطا کیتی ہے جس گھڑیاں دے وچ اللہ نے بطول دے بابے نو نبوت عطا کیتی اور لمحات خدا کو اتنے پسند ہیں فرمیندن اس ویلے دی قسم جس ویلے مصطفیٰ نو نبوت عطا فرمائی والعصر ان الانسان لفی خسر زمانے دی قسم ڈھل دی دیگر دی قسم بدھ دے سورج دی قسم ان الانسان لفی خسر بے شک انسان فرزند آدم گھاٹے چاہے خسارے چاہے نقصان چاہے قرآن کائنات دی سچی کتابیں جہنے تے نازل ہوئے کائنات دا سچا دل تے سچی زبان ہے اتنا سچا نبی جہندی صداقت دے بھارے ابو جہل جیاں مشرک اور منافق بھی اہدہا تیری نبوت دا انکار تا کر سکدا آمنہ دا لال تیری صداقت دا انکار نہیں کر سکدا اتنا کائنات دا سچا نبی جہندی زبان اور صداقت دے ہوتے کافر بھی شک نہ کریں دے قرآن زبان مصطفیٰ ہر انسان خسارے دے وچ ہے پروردگار اللہ ہر انسان خسارے کہیں دے بچن دا بھی امکان ہے ان گھاٹے اور نقصان کوئی بچ بھی سکدے یا کہنا ہاں جی بچن دے دو رستن الا الذین آمنوا وعاملوا الصالحات اوے لوگ بچ سکدن کہ پہلے ایمان گھننا میں تے ایمان تو بعد ساری زندگی نیک اعمال کریں دے رہا فقط ایمان فقط مومن صدوامنا اور مومن بن ونجنا کافی نہیں جب تک عمل صالح نال نہ ہو سی وہ جی میں بزرگ علماء آہدے ہن کہ اگر کہیں پرندے نے پرواز کرنی ہوئے دوئیں پر سلامت مومن تو اڑ سکدا ہے لہذا انسان دے بھی دو پر ان ایک عقیدے والا پر ایک عمل والا پر ہے اگر جنت تک پرواز کرنا چاہتے ہیں تو عقیدے والا پر بھی مضبوط بنا عمل والا پر بھی مضبوط بنا
اگر ایمان ہے عقیدہ ہے صحیح العقیدہ تو بن گئے، لیکن عمل اتنا کمزور ہے، عقائد ٹھیک ان خدا نو وحدہ لا شریک پیا منے دے، نبی دی نبوت دا قائل ہے، افراط و تفرید دا قائل نہیں، ایمان خدا دی ربوبیت دے اتے رکھدا پے، نبی دی نبوت مسلمات دین بالکل میں پیا منے دے جی میں تعلیمات اہل بیت، لیکن عمل کمزور ہے۔ کامیابی فقط ایمان نال نہیں ملنی کہ میں عقیدہ بنا کے دے کہ میرے عقیدے جیاں بھی کہندہ عقیدہ کوئی نہیں، عقیدے اللہ پر مضبوط ہے تے عمل اللہ ترٹ گئے، وقت بھی جنت تک پرواز نہیں کر سکتا۔ تو کچھ لوگ ان کے جنہ دا عقیدہ خدا دے فرمان قرآن و سنت دے مطابق نہیں، لیکن عمل دے انبار پھر بھی یہ لوگ نجات و فلاح نہیں پا سکتے۔ دوہاں چیزاں دا بالکل مستقیم، دوہاں سدھ، ایمان عمل بھی مضبوط، ایمان بھی مضبوط۔ تاری توجہ ہے میرے پاس یا کوئی نہ؟ ایمان بھی مضبوط ہوئے، عقیدہ بھی محکم ہوئے، وط عقیدے دے مطابق عمل بھی انسان دا ہوئے۔ اگر عمل اللہ پر ترٹ گئے، اساں لوگ بالخصوص جڑے آندے ہیں مدارس دے جلسے دے اتے عقیدت علماء حقہ کنو سوڑ کے پکا کر گی دے، لیکن سارے عمل اللہ پر اتنا ترٹ گئے، زخمی ہوندہ تا ہوندے بعد صحیح تھی وردہ امکان ہے۔ مسئلہ یہ کہ عمل اللہ پر ترٹ گئے، فقط تبصرہ نال جنت نہیں مل دی رہا دی، کچھ کرن نال جنت مل دی رہا دی۔ اور سب تو زیادہ معاملات، اگر کہیں بندے دے معاملات اپنے خانوادے نال، گھر نال، برادران نال، وسیب نال، برادری نال، لین دین دا معاملہ، رشتہ دا معاملہ، کاروبار دا معاملہ، پیسہ دا معاملہ، کہیں بندے دا دین ہو دے سجدہ تے تسبیحاں تو چیک نہیں تھی دا رہا دا، ہوں دے عمل تے معاملات دا سیندن جو بندہ کتنا دیندار ہے۔ اور یہ پیرامیٹر معصوم نے جیسے، یہ طریقہ کار معصوم نے جیسے، عمل معاملات نہ لے کہ دیکھا لوگوں دے حقوق دا کتنا خیال کر دے، جی میں نماز فرض ہے نا، بے دا حق بھی فرض ہے، او بھائی بنا دے حقوق میرے فرائض ہیں، میرے فرائض بنا دے حقوق ہیں، جی میں نماز فرض ہے، بے دا حق بھی میرے اتے فرض ہے، تو لہذا باقی فرائض سے نال نال انسان کو اپنا عمل اللہ پر مضبوط کرنا چاہیے، نجات تاں ہو سی، کباری چوڑ کے جنت دی چوکھٹ تک ونجنا چاہتے ہیں، عقیدہ بھی مضبوط بنا، عمل بھی مضبوط بنا، وقت کائنات دی کوئی طاقت تیرے نال ٹکرا نہیں سکتی، کائنات دی کوئی طاقت چاہے کفر دی شکل وچ ہووے، نفاق دی شکل وچ ہووے، غلو اور شرک دی شکل وچ ہووے، اگر تیرا ایمان بھی مضبوط ہے اور عمل بھی مضبوط ہے، اور جیڑے فرائین دے سار لوہے دیاں تلواراں نال نئی قلم تھی دے رہاں دے، کردار دی تلوار قلم کر چھڑے دی ہے، کائنات دے اندر مضبوط ترین تلوار عمل والی تلوار ہے، جتنا عمل مضبوط ہو سی، میں زیادہ تھا کو پریشان نہ کرا، میں کال پرسو پڑھتا بیام شیخ محسن علی نجفی صاحب دی تفسیر، وہاں کے بھی کچھ لوگ ان کے جڑے قیامت دا انکار کریں دے، کیوں کریں دے؟ میرا محترم قیامت دا عقیدہ ہے، قیامت بھی کون کی میں کبرہ چوٹ سوتے یہ ہو سی تے وہ ہو سی تے کون اٹھے سی، میں یو یہ لے وحی رمیم، وجر نبی دے سامنے ہڈیاں چاہ کے آن دیاں، ریت دیاں بھریاں ہویاں تے میں رگڑ کے پھوکا مرے دیاں دیاں، کون ہے انہاں کو زندہ کرنے والا؟ لوگ قیامت دے منکر کیوں ہیں؟ کیوں اتنی دلیلہ دینا بے ایسا نہیں اٹھی سنگنا؟ مجھے وجہ ہے کہ تسا جان دے ہو ہر بندہ محاسبے کنو ڈر دے، حساب کنو ڈر دے، وہ اتنے بد عمال کر چکے ہیں کہ وہ اللہ دی بارگاہ حساب دیون واسطے تیار نہیں، اس واسطے جڑا انہاں کو پیشی خطرناک نظر آن دیئے وہ انکار تے اتے ران دیں کہ قیامت ہومنی بھی کوئی نہیں، بے آئندے ہی سارے اندر ایک ایسا طبقہ نکل آئے کہ جنہ دے سامنے حساب کتاب حلال اور حرام بیان کیتا ونجے، جائز اور ناجائز بیان کیتا ونجے، تو آدھن نہیں جی ایسا تو جنت سدھا ونجنے آل محمد وقت اللہ نے علی کو رابر کیوں بنایا ہا، جے سارے راہ دے وچ روڑے اٹکاونے ہن،
اسا تا 14 کو من گدے تے اسا سیدھا جنت وچ ونجنے او قیامت علی بحث سننا نہیں چاہتے ایمان رکھ دین اپنے اندر جڑے سارے دوست سارے اندر کی کیو جی طبقے قیامت تے ایمان رکھ دین لیکن حساب کتاب والی گل سنن واسطے تیار نہیں کیوں جان دین نا کہ اگر انہاں اعمالاں دا حساب ہویا او ساری ذمہ داری آل محمد تے تھوپ دیتی تے اسا وقت مولا علی کو کیوں امام مننا ہے جی اسا نمازاں پڑھنی ہیں اسا روزے رکھنے ہیں اسا اپنے آپ کو زحمت ہی سٹنا ہے اگر اسا مشکلات اٹھاونیاں ہن پتہ امیر المومنین علی کو اسا کیوں امام مننے میرا محترم امیر المومنین علی کو من کے تائیں احسان لائے اگر علی کو من نہیں تو اللہ منوایا ہے علی کو مننا بھی حکم خدا دی تعمیل ہے امیر المومنین علی دی محبت اللہ نے واجب کی دی ہے کوئی تیرا میرا فیصلہ نہیں اللہ جانے سن دے بیٹھے ہو یقینا ڈھیر سارے ان برادران جنہوں نے سر انج جھکایا ہوئے جی میں تر شاخ پھلدار شاخ پھلاں دی وجہ تو لڈی ہوئی ہوں دیئے تے جھکی ہوئی ہوں دیئے تے سر نہیں چاہ سکتی میں تیمیں لگ دے جو شاید کہ میری گل چنگی نہیں پہی لگ دی پاک پیغمبر نے فرمایا الایمان وان تؤمن باللہ ایمان کیا ہے اللہ کو میں من جی میں منن دا حق ہے نہ ذات اج کہیں کو شریک بنا نہ صفات جدا میں تھوڑا ایک لمحہ ضائع نہ کرا پر تسے مہربانی کرے میرا وقت ضائع نہ کرے فقط نیندر نہیں کرنی باقی میں کو نہ آہدی ضرورت ہے نہ وحدی ضرورت ہے نہ مجلس تو بعد میں تھوڑے زندہ باد دا پرواہ رکھدا نہ تھوڑی مردہ باد دا پرواہ رکھدا اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ ہے آزاد میں کنا سوچ کے نہ آیا بھئی اتنا بلویسا تے اتنا رویسا اگر اثر کرے تو سب تو زیادہ تھوڑا آیا بھی سجایا اور میرا بڑا بھی سجایا ایمان کیا ہے خدا کو ہمیں من جی میں منن دا حق و ملائکہ ہی و کتب ہی و رسول ملائکہ بھی حق ان کتاباں بھی حق ان اللہ دے بھیجے ہوئے رسول بھی حق ان کیونکہ آج کل ساری نسلہ مہندی پہین کالج یونیورسٹی دے وچ انہاں کو گمراہ کیتا میدان دے کہ جیڑی شے مشاہدے دے وچ نظر آوے لیبارٹری دے وچ تجربہ کرو اگر اندہ وجود سامنے آوے تو موجود ہے باقی غیب دیا کوئی خبرہ نہیں اے وہم مسلمانہ دا کہ غیب وچ کوئی طاقت ہے دیکھو خدا آدن جبریل نظر نہیں آندا غیب جو آواز آندی غیب تے یقین نہیں رکھ دے رہ دے گمراہ کریں دلیلہ دے کے سائنٹیفک تجربات اصول لیبارٹریاں دا نجائز سہارا گن کے ڈھیر سارے مومنین دے بچے گمراہ ہو ویندن اس واسطے اللہ نے ایمان دی پہلی شرط یہ رکھی ہے کہ مومن ہون دا یوں ہوئے جڑا غیب تے یقین رکھدا ہوئے لہذا غیب تے ایمان رکھنا اور ہر شے سائنس لیبارٹریاں دی نگاہ کر چھوڑیے لیبارٹریاں دی نظر کر چھوڑیے کہ مشاہدے اگر آ گئی ہے تو موجود ہے ورنہ نہ کوئی جبریل ہے نہ کوئی وحی ہے نہ غیب دے خزانہ دے وچ کوئی خدا ہے اے حور و قصور تے جنت دا لالچ فقط واقوں ایک امید دے ہوتے زندہ کیتا گئے ذہنی مریض بنا دیتا گئے تو جنت دے لالچ ایسے سوالات ساری نسلوں کو ایمان چو خارج پہ کریں دن کس سے کہانیاں دے وچوں نکل وانج خدا دا نامن ساری زندگی چلو تائیں 40 سالیاں مجلساں سنین اولاد کو تربیت آلیاں سنا چا ولا تموتن الا وانتم مسلمون مسلمان دے گھاری چا آمنا تیرا کمال نہیں یہ تا اللہ دا رحم ہے کرم ہے کہ جائیں تو کو مسلمانہ دے گھر بھیجے تیڑا ساڑا کمال کیا ہے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ جڑا تے کو موت آندی پئی ہووے میرا بندہ کفر تے نہ ہووے مومنہ علی موت پئی آندی ہووے کم از کم جڑا بندہ دنیا تو ٹردا پیا ہووے حالت ایمان ہووے حالت کفر اور شرک نہ ہووے وجود خدا دے بارے انسان دے ذہن کوئی شبہات نہ ہووے رب دی ربوبیت دے بارے رتی برابر شک نہ رکھدا ہووے کیا ہے ایمان اس وقت میں عرض کیتی ہے ملائکات ہی اللہ دے ملائکہ تے ایمان رکھنا جو کہ ملائکہ غیب جو ہن نظر ہر بندے نو نہیں آ سکدے حملے پہ ہوندے وَتُؤْمِنَ بِالْجَنَّةِ وَالنَّارِ مومن ایمان کیا ہے انسان ایمان رکھدا ہوئے جنت بھی اور جہنم تے بھی بڑے اوکھے جملے ہی نے تلقین دے آخری پہلے تا جڑا ائمہ طاہرین علیہ الصلوۃ والسلام دا نام
گواہیاں سنن والا دے دل خوش تھی آندا رہندا ہے یاد رکھنا ہو میرا برادر میری قوم دا بزرگ آخری لمحات او تلقین والے بڑے ڈکھے ہنے کہ جس ویلے پڑھن والا مردے کو ہلاک کے پی آہدا ہوندے والجنت حق والنار حق اگر بھا آمنی مقدری وقت چیکے نہیں گلہ نہ کریں کہ میرے نال زیادتی پہ تھی دیئے والنار حق تیرے اعمالاں دا نتیجہ ہو سیا جنت ملی ہے تاں بھی حق آسیا حق حاوی تا جنت ملی والنار حق اگر قبر انگاراں تے سمڑا پہ گئی ڈیزرونگا میں حق رکھدا ہاں میں خدا دی ذات اپنے بندے نال نہ حق نہیں کریں دی خدا دا ہر کم حق وطو میں نہ بالباس اٹھائے ویسن بروز معاشر قبران چو مختلف قسم دے سوالات اور آج دا میٹیریلسٹک جب مادہ پرست آکھا میں دران دے پرانے دور دا ملحد آج دا مادہ پرست ایک علیحدہ مذہب بن چکے فکر سکول آف تھاٹ میٹیریلسٹک او آدھن کے قبران دے بھی جرا مٹی ہو گئے او والا کیا ہے درختان دے ذریعے انہیں سارے زراعت پھلنا چاہ گئے وقت پھل انسان بھی اکھان دے دوسرے لفظوں نے انسان کو بھی اکھان دے تو اس نے کھا دے وقت وہ مر گیا وہ مٹی تھی وقت زمین نے ہوں دیا ہڈیاں دے ذرات چوسے وہ زمین مکس ہوئے وقت زمین فصل تے درخت کاشت ہے وقت انہوں نے سارے کڈے وقت انہوں درختوں تک منتقل تھے میرا محترم جتنی سائنس ترقی پہ کریں دی ہے مذہب اہل بیت دی تائید پہ کریں دی ہے یہ چھوٹا جڑا ٹیسٹ ڈی این اے کتھوں گزرن والا کتھیں سمن والا ہزاراں سال قبراں چ رہن والا تھوڑی جہی وہ مٹی جڑی اون دے بدن دے نال ملی ہے وہ مٹی بھی دسا دیندی ہے ایندا باپ کیڑا ہے ایندا خاندان کیڑا ہے اندے اباؤ اجداد آباد و شاد رہو بات موت دے بعد اٹھنا باتوں میں نبیل قدر اللہ دی قضاء و قدر تے یقین رکھنا جو مقدری خدا دی ذات نے دیتا ہے انسان راضی ہوئے اکثرا لوگ ایک رات کروڑ پتی بڑھن واسطے دولت آوے نہ آوے اپنا ایمان دے باندھن امیر المومنین علی نے فرمایا الایمان علی اربع دعائم اے جی میں لوہے دا عمود کھڑے پلر ایک کھمبا ای دے اوتے سارا شمیانہ لٹکا کھڑے اگر این کو کوئی چھک گننے تو سارا سائبان دھرام تھی کہ زمین تے آپوسی ایمان دے اللہ نے 4 ستون بنائیں اگر اپنے ایمان دی چھت کو قائم رکھنا چاہتا ہے تو یہ 4 پلر مضبوط کر ہے نا جو کوئی پلر کمزور ہویا نہ مومن بن سکتے ہیں نہ صاحب ایمان بن سکتے ہیں پہلا پلر علی صبر صبر دے ہوتے ایمان علی چھت قائم ہے ہن تو پوری دنیا بے صبری ہو گئی ہے اگر کوئی بندہ گل پیا کریں دے جواب سینے دے وچ پھڑکدا پیے وہ کو چوپی نہیں کرن دیندا فوراً دی گچی دے وچ پائے ونجنا اگر کہیں دے بارے کوئی گل سن گئی پھٹن پائے گئے پیٹ بے ہوش ہے کہ کس ویلے محفل وچ ونج کہیں دے عیب دسے سا او بھائی کتھیں صبر بھی ہے اور ایمان دے عمود ایمان دے ستونہ دے وچوں مضبوط ترین ستون دا نام صبر ہے کہیں دیا کوہتائیاں ڈٹھیاں نہیں لازا صبر دی سل ہاں تے رکھ کہیں دے مشکلات اگر کہیں دے اندر تائیں گناہ ڈٹھے ہو سکتے خدا دی ذات گناہ فوراں نہیں لکھیں دی کلم چاقے بیٹھن فرشتی آواز قدرت آندی ہے دیر کر متا آندہ ہوئے میرے دربار جو معافی مگن جدا اللہ گناہ لکھا مانی چی جلدی نہیں کریں دا تو دسا مانی چی جلدی کیوں ودا کریں دے نہیں میرا محترم یہ گل چنگی نہیں ایمان دے تقاضا چو یہ گل نہیں اگر کہیں دے اندر خامی کوہتائی عیب ڈٹھائی مومن دے بارے تستر تعویل دا حکم ہے لیکن سارے اندر فقط شک دی نجاست ریب دی نجاست سوء زن دی نجاست ہر بندے کو شک دی نگاہ نہ دیکھنا بھائی بندے دا دین بھی شک دی نگاہ نہ دیکھنا بھائی بندے دا ایمان بھی شک دی نگاہ نہ دیکھنا
صبر کر یہ مطلب ہے تھوڑی تو ابھی تک گھبرا تو گئی ہو سکتا ایمان دے پلر ایمان دے عمود جنہ دے ہوتے چھت ایمان دی قائمے پہلا پلر صبری والی یقین دوسرا پلر یقین ہے اگر من کی دی خدا کو وقت قائم تھی من اس نظریت کہ سوائے ہوں دے بھی کوئی نہیں سجدہ دے قابل کوئی ڈاہ دلیلہ دیوی فلاں کو سجدہ فلاں کو سجدہ فلاں کو سجدہ یہ من کی دی خدا کو تاوت سمجھ ون بارہویں امام دے پاک بابے نے فرمایا لا معبود الا ہو لا مسجود الا ہو سجدے دے قابل ہو وہ ہے جرا سادہ خالق ہے محکم یقین رکھ میرا محترم ایمان تو بلند ترین درجہ یقین دا پہلے اسلام تسلیم کر گنا اس تو بعد ایمان یہ کو تسلیم کی دی کو نال عملی چان اس تو بعد ایمان تو بھی بلند درجہ یقین دا یقین ایمان دا بلند درجہ وقت بھی آہدا کوئی اتنا یقین ہے انہاں سچے تے پکے مومنہ کو جڑے دہمی دی رات حسین دے سامنے بیٹھے ہیں بھاویں جو بیعت چاکی دیئے حسین تے فرمیندن ول ونجو میں راضیاں کوئی مجبور تھی کہ نہ بیٹھا ہوئے کوئی اتنا یقین ہانے حسین دی حقانیت تے ادب دا سر جھکا کے آدھے ہیں جے حسین کو چھوڑ دیوں کائنات بھی بچدہ کیا ہے ڈھیر سارے اہل ایمان تہن جنہ دا عمل مضبوط ہے مگر یقین دی منزل تے فیض نن یقین دی منزل تے فیض ہوئے تھے جنہ امیر المومنین علی کنو این رنگ جو دین سکھے جی میں مومن سکھ دن اور اس تو بعد آخری دم تک قائم رہ گئے بڑے بڑے لوگاں نے کوشش کی تھی علی دے صحابیاں دی غربت دا بہانہ بڑھا کے کہ انہاں کو علی کنو جدا کر دیتا ونجے امیر المومنین علی دے رستے تو ہٹا دیتا ونجے قبلہ سید محمد یار نقوی النجفی دا جملہ اور فرمیتے ہیں کہ ابلیس شیطان نے نبیہ کنو پوتر کھسن اگر یہ دے اندر طاقت ہے تو میرے علی کنو ابو ذر کھس دکھاوے یقین دی منظر خیال کرنا علی والا دنیا دا لالچ تیرے کل محبت علی خاص نہ گنے تیرے کل علی خاص نہ گنے کچھ شہرت دے لالچ کچھ دولت دے لالچ کوئی بندے نام کماون دے لالچ ہر جائز و نجائز دی پرواہ نہیں رکھ دے اور ہر بندہ سمجھے دے آدھے میری آنکھوں کھلے تو میں جتنا لائن لاڈ کوئی نہ ہوئے تیسرا پلر ایمان دا عدالت اولاد چی عدالت کر تو میرا پیارا پتر تیرے کپڑے گھننا یا چھوٹا دیر دا بیٹھے نفسیاتی مریض بن گئے کہ بابا اوکو چیندہ ہے اوکو بلہند ہے اگر کھانا کھاندہ پیئیں نال برابر دی پلیٹ اون بچے کوئی دے جرہ تیرے نال بیٹھے کھاوانی چا عدالت سمامانی چا عدالت اگر بندہ پیش نماز ہے تے ہک بچے کو چاہ کے آدھے تو میں نو پیارا لگ دے مذہب اہل بیت دے مطابق ہی دے پچھو نماز پڑھنا شک ہے عدالت اسا کیا کریں دیں فیصلہ کرنا پائے گئے برادری دا بندہ ہے چنگے لوگ ڈنڈیاں بیٹھے مریں دے ہوندے لگ دے کیا کروں سفارش آ گئی ہے میرا محترم عدالت ایمان چو نکلتا پائیں بے کو بچیں دیاں بے کو بچیں دیاں خود پہ ایمان پیا بڑھ دیں اپنا ایمان بچا اپنی قبر کو انگارہ نہ لاپ نہ بھر اگر قوت فیصلہ آ گئی ہے برادری دا معاملہ آ گئے سر کردہ پیسے اللہ نا سٹیٹس تے وقار آلے دے حق جو فیصلہ نہ کر ہمیں پوری کائنات مخالف بن ونی فیصلہ کریں دے لے وہ معیار بنا جرا معیار ابو طالب دے بچڑے علی بنایا ہا ڈٹھا کر قرآن کیا حد ہے یا آل محمد فرمان کیا حد ہے مت صحیح فیصلہ کرانی لوگ تیرے مخالف ہو ونجن تنہائیاں کل نہ گھبرایا کر حکم خدا تے چلن واسطے مت گھبرا ونجے پریشان ہو میں مت برادری ساتھ لے ونجے ساتھ چھوڑ ونجے سجن چھوڑ ونجے میں غریب دا ساتھ پیا دیندہ فقیر دا ساتھ پیا دیندہ تو حق دا ساتھ دے
انج نہ دیکھ غریب ہے یا امیر، فقیر ہے یا وزیر، اتنا دیکھ میں حق پیا کرے نا جڑا پوری کائنات چھوڑ ویسی اللہ نے تیری مدد دا اعلان قرآن جا آپ کہتا ہے کفا باللہ وقیلا کفا باللہ نصیرا کفا باللہ حسیبا، دنیا چھوڑ ونی میں اللہ جو تیری وکالت واسطے کافی ہاں، میں اللہ جو تیری نصرت واسطے کافی ہاں، میں اللہ جو تیری مدد واسطے کافی ہاں۔ برادران، ایمان دا چوتھا ستون والتوحید، نظریہ توحید دے وچ کہیں قسمی ملاوٹ نہ ہوئے، خدا کو خالق رازق مالک ہوئے من جی میں ائمہ طاہرین نے دسے موقع دے ہوتے یہ زندگی سفر ہے، اور اس سفر دے ہوتے اتنے جمپین، اتنی کھائیں، اتنے گڑھیں، اتنے تاریک سفر، یاد رکھیں تھوڑا سا سفر موت والے پاس ہے نا، ہر سا موت دا اعلان ہے، یہ میں ہے یا کوئی نہ جیڑا نہیں گزر گئے ایک نہیں مزید سارے جنازے والے اعلان دے برابر ہو گئے نا، قریب ہو گئے نا۔ او برادران جیڑے نہیں اعلان ہونے جیڑا آج دری گزر گئے انہا مطلب ایسا ہکری مزید اپنی فوتگی دے اعلان دے قریب ہو گئے ہیں نا۔ ہر قدم انسان دا سفر موت آلے پاسے تیزی دے نال جاری ہے۔ اللہ زندگی دراز فرماوے۔ علامہ محمد حسن نجفی جاڑا صاحب خدا دی ذات انہا نصیحت و سلامتی فرماوے، وہ فرمیدن کہ آئی انسان تیری اڈو سواریاں ایک سفید ہے ایک سیاہ ہے، تینو پتہ ہی کوئی نہیں تیری سواری ٹردی پئیے، سفر کٹیندہ پئی، سفید سواری دا نام دن ہے، سیاہ سواری دا نام رات ہے، تو مسافر ہے، سواری ٹردی پئیے، تے کو پتہ ہی کوئی نہیں جو تے کو کتھاں کھن کے پئی ویندی ہے۔ دن رات دی سواری دا سوار مسافر، ہر روز غروب تھیمن والا نہیں، تھوڑے سارے جنازے دا اعلان قریب کر رہے دے، فاقو ساکو قبر دے قریب کر رہے دے، ہر گزرن والی رات ایک رات مزید ایسا قبر علی پہلی رات دے قریب تھی گئے ہیں، دن گزردہ پائے زندگی گھڑ دی پئیے۔ میرا محترم خدا را زندگی دے ساکل گھن کے قبر تک اے مشکل سفاری جام کھڈے کھائیاں کانٹے رستے دے وچ وحشی جانور جڑے کوئی آ کے تیرے ایمان کو ایمان تے حملہ کرے سن، کچھ تیرے دین تے حملہ کرے سن، کچھ تیری عبادت تے آ کے بھیڑیے حملہ کرے سن، تے کو دلیلہ دیکھ جاک سن کیا سجدہ واسطے ودا اٹھ دائیں فلاں نے کیڑی نماز پڑھی آئی۔ اے لمبا سفر کرن واسطے زیادہ دی ضرورت ہو دیئے۔ پہلے ایو جھائیں لائٹ چاہ جو کوئی راہ بھٹکامن والا تے کو راہ کربلا تو ہٹا نہ سکے، پہلے رستہ سنیان وقت اپنا سفر جاری رکھ۔ میرا محترم ان للمومن اربع علامات، مومن شخص دیاں 4 علامات ہوں دیاں، وجہ منبسطن کھلدا ہویا چہرہ، مومن دی علامت اسد ایو جے مومن بھی ڈیٹن آئی کل سوشل میڈیا چونکہ سب بیسکلی طالب علم ہے مولوی ہیں، لوگ تو سمجھدن جو مولوی آکھن نال عزت گھٹ دی نہیں۔ میرا محترم جتنے طلاب کرام ہے بیٹھے اپنے شعبے کنو پیشے کل نہ گھبرایا کر، اپنے پیشے نال ہی میں محبت کر۔ اگر نماز پڑھاونا آئے بے اللہ دی بھری کائنات سب تو وڈا عہدہ اگر علم دے مطابق مل دے، ان پڑھا ٹیچر نہیں لگدا، کمیشن پاس کرے تا کوئی اسسٹنٹ کمشنر لگ دے نا، پنجاب پبلک سروس کمیشن CSS دا امتحان پاس کریں دے تا وڈا عہدہ مل دے، جتنا علم اتنا عہدہ وڈا۔ کائنات وچ بعد از پیغمبر علی تو وڈا عالم کوئی نہیں تے علی محراب وچ کھڑ کے نماز پڑھے دا، کسر نفسی دا مظاہرہ نقی تقر اپنے آپ آیا رسالت، آیا حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت، صلوات پڑھ دیو تو کوئی روح نہ چپڑو۔ تبھی تک گھبرانے تو نہیں بھیا برادران، وقت نماز بڑا تیزی دے نال قریب تھی دا ویندے، اور میری کوشش تھا جو میں چاند صفحات تھوڑے تک پہنچا گنا۔ مومن دا مسکراندہ ہویا چہرہ، آج کل سوشل میڈیا سادہ کام میں اکثر جنازے پڑھاونا، اور جنازے پڑھاونا کوئی عیب نہیں،
میت مومن کو غسل دیونا میں خود پڑھے پنجویں امام دا فرمان اگر کہ اپنی زندگی دے وچ کہیں مرد مومن 5 مومنہ کو غسل میت دیتے سی جنت اس بندے دی انتظار کرے دی رہ دی اپنے بیٹے تا ممی ڈیڈی سڈن والے پیچھے ہاتھ کھڑ دیں انہاں کو تا فرصت نہیں ہوندی جو اپنے بابے کو چاہ کے پھٹے تے سماویں 17واں سکیل 18واں سکیل یہ بڑی گل ہے نا جی معلوم ہے تھی جو پوری کائنات دی مٹھی جو بند ہو گئی ہے کنا اپنے بابے دے نال کھڑ کے اتنے نخرے نقیتے کار بھاویں غریب فقیر مریض ہو گئے یا پھٹے موت آ گئی ہے غسل میت واسطے پھٹے تے ویدا پے اپنا عہدہ سٹیٹس بچاؤن واسطے پیچھے نہ ہٹا کر اتنا سوچا کر جے اے بڑھڑا نہ ہوئے تو کیویں آویں ہا میرا محترم والدین دے سامنے عجز و انکساری اور آخری روایت تھوڑی خدمتی اللہ ہر گناہ لکھانی فرشتہ کو آدھے دیر کرو صبر کرو ایک گناہ ایسے اللہ ان دی سزا دے مانی چی جلدی کرے دا ممکن ہے کہ تسا پہلی دفعہ سن دے پائے ہو میں تا پہلی دفعہ ہی پڑھے برادران میرے پاسے بیکھنا ہر گناہ خدا فرشتہ کو حکم لے دے دیر نہ لکھو متا معافی مگدہ ہوئے اور بالخصوص جنہیں نوجوان بیٹھے ہوئے ہر گناہ واسطے خدا فرشتہ کو حکم لے دے نہ لکھو دیر نہ لکھو متا معافی مگدہ ہوئے ایک ایسا گناہ ہے اللہ دے سزا دے والی چی جلدی کرو متا معافی مانگ گنے وہ اللہ دی کائنات جو یہ گناہ ہے جدا کوئی جوان ضعیف پیو ماں کو جھڑکا پیا دے دا ہوئے والدین دی نافرمانی والے گناہ دی اللہ فوراً سزا دے دے اللہ معافی دی امید دی اللہ معافی دا موقع ہی نہیں دے سوچ سمجھ کے پیو ماں کو جھڑکا دیتی ہیں کر سوچ سمجھ کے ماں دی توہین کیتی کر ایسا ڈھیر سارے یہ جو مومن ڈٹھن جنہ دے جنازے وانج پڑھائیں مر ونجن دے بعد بھی کفانی چنہ دا چہرہ ایویں چمکدا پیا ہوندا ہے گلاب دے پھولاں کو مسکراندا پیا ہوندا ہے اللہ جانے کہ جے سونے اعمال انجام لے کے ویندن جو موت دی سختی بھی انہاں دے چہرے دی مسکراہٹ نہیں کھس سکتی ملک الموت دی ملاقات بھی انہاں دے چہرے کو اتنا اداس نہیں کر سکتی اتنے سونے نرم تر و تازہ چہرے انج لگ دے جو مسکراندا پیا لسانا لطیفا مومن دی زبان لطیف ہو دیئے مومن دی زبان پچھو والا ڈاگ نہیں ہوندا کہیں نل الویدہ پائے ہر گل نل تانا ہر گل نل توہین کہیں کو غربت دا تانا کہیں کو یتیمی دا تانا کہیں بندے کو لا علمی دا تانا کہیں کو جہالت دا تانا یاد رکھنا نوجوانوں دکتر ریفی پہ پڑھ دیں کہ تانا دیونا سب تو زیادہ اولاد آدمی سب تو زیادہ تانا دیونا شمر دی عادت ہے اور سب تو زیادہ یہ دہمی دے رہی حسین کو تانے مارے کہیں کو تانا مارنا صفت شمر مومن دا جگر زخمی نہ کیتا کر تھوڑے سامنے اگر کوئی بندہ گل پیا کریں دا جی کہ ہر انسان جاہل ہے اللہ دا قرآن آدھے وَالَّذِي أَخْرَجَكُم مِّن بُطُونِ أُمَّهَاتِكُم چاہے اللہ نے تو کو شکم مادر جو مادر جھولی والے پاسے آڑے کوئی بندہ کوئی شے نہیں جاندہ کہہ دیجئے حالت کو برداشت کر فوراً ہو دی توہین نہ کر جاہل کو برداشت کرنا عالم دے علم دی زکاة کوئی غریب مل گئے ان کو غربت دتانا نہ دے یتیم مل گئے ان دی یتیمی دتانا نہ دے اگر چاند کلاسہ تو ڈھیر پڑا ہوئے ہیں کہیں کو بار بار ان دی جہالت دتانا نہ دے بار بار روز عاشور چاہے حسین کو تانے مارے نو شمیرہ جس ویلے کوئی سونا جوان لہندہ تانا مار کے آدھا ہون جسا تیرے اکبر کن گئے کھا گئے ہیں حسین کو تانے شمیر دے اپنے غمج کا ڈہاں نروں میں مومن اپنا کردار مومن آلہ بنا قلباً رحیماً مومن دا دل نرم دل ہوں دے مومن دے دل جو محبت دے دریاوہ دے مومن دے دل جو کنا نفرت دی تغیانی نہیں آ سکتی ہر کہیں دا دل بھریج چکے بغض دے نال اتنے سینے دے ویچ جلن آ چکی ہے لفظ نہیں انگارے پہ نکلتے ہوں دے لفظ اتانے انگارے کیوں پہ نکلتے ہوں دے زبانی جو دل جتنا بغض دے نفرت آ چکی ہے
نفرت دے شرارے پہ نکل دیں ہوں تو ممبر حسین بھی نہ بد اخلاق لوگوں کو محفوظ نہیں رہا ممبر حسین تے آمنا نہ انسانیت نہ شرافت نہ ممبر دے تقاضے نہ حیا نہ علامت میرا محترم ہر جات برابر نہیں ہوندی گفتگو واسطے ممبر حسین دے اپنے تقاضے ایسے ناجائز الفاظ ممبر حسین تے علیہ ویندے راندن سنن والا بھی شرمندہ بھی اتھیندا ہوندا خود ممبر بھی شرمندہ ہو سی کہ ایسے رقیق الفاظ ایسے پتلے الفاظ ایسے بے حجاب الفاظ ممبر حسین دے ہوتے آکے الوید اگر کہیں نال اختلاف ہے اندھا نظریت کو چنگا نہیں لگتا لگا ہوئے خود اندھے نال گل چکر ممبر حسین دے ہوتے لغویات مومن دا دل رحیم ہوندے آج ممبر حسین تے جیڑے ہوندے نفرت دا درس دے کے میں دے کن گئی ہے محبت کن گئے مومنہ دے قلوب جوڑن والے ہر بندہ اپنے پیٹ دی جہنم بھرن واسطے مومنہ کو لڑامن آندے محبت دا درس کوئی نہیں پیا دیندہ الٹی گنگا پہ چل دیئے بانیاں دے اپنے مقاصدین پڑھن والا دے اپنے مقاصدین مقامن والا دے اپنے مقاصدین دلالان دے اپنے مقاصدین پیٹاں دے اپنے مقاصدین کربلا کو تیری تجارت واسطے نہیں کربلا تیری نجات واسطے ہے اتنا مردہ ضمیر نہ پڑھو جیوے کوفے والے مردہ ضمیر بن گئے ہن دین دی کھیتی اجڑتی پئی ہر کے کو پتہ ہے کیا پیا تھیں دے ممبر حسین دے کیا پیا تھیں دے محرم نال کیا پیا تھیں دے روز عاشور نال اتنی بے حس ہو گئی ہے قوم جو 10ویں دی فجر دی اذان تو بعد ہی 2 رکعت کوئی پڑھن واسطے تیار نہیں کیڑے منہ تے لوگ اذان علی اکبر کو ودے روندن جو فجر دی نماز ہی تو 10ویں علی تیری رہ گئی ہے تے نہیں پڑھ سکا 10ویں دی ڈھل دی دیگر کر ماتم جتنا کر سکتے دیکھو کہیں روکا ہے روکان والے تک قبراں مر گئے گل گئے رونا تا علی دی دھی دی حسرت آئی لیکن اتنی عقیلہ تو بنی ہاشم پڑھا لکھا مجمع بیٹھے ہوئے عقیلہ فعیلہ دے وزن تے ہے کائنات دی داناؤ ترین مصدور عقیلہ دا مطلب کیا ہے عقل کنو ہے عقیلہ عقیلہ او کو آدن تھوڑے سارے تے صدمے آمین نا خدا نخواستہ بڑھڑی ماں دا جوان پودر مر ونجے ماں دا ہوش مک میں دے ماں دی سنجانن دی طاقت مک میں دی عقیلہ تو بنی ہاشم ہائے زینب 55 سالہ دی ضعیفہ ہوی کربلاج اکبر دی لاش حسین چاہ گنا دا اگول کیا دی زہرا دا بچڑا گھبرا میں نہیں بھیڑ عقیلہ تو بنی ہاشم دکھ آمن صدمے آمن حواس نہ بدلن جندے دل و دماغ دے ہوتے دکھ اثر نہ کرے جگر تے اثر کرے مگر ہوش سنبھالے اور اتنی عقیلہ ہے آل محمد دی اتنی دھیے بطول دی عقیلہ پتران دیا لاشا ڈٹھیاں نے بھیراما دیا ڈٹھیاں نے ام البنین دے بچڑے دے کٹے ہوئے بازو کوئی بھینوں دی مروے دی دامی دی ڈھل دی دیگر جڑی زخمی حالت حسین دی ڈٹھی عالیہ کائنات دی کوئی بھین برداشت کر سکتی ہے ہونٹ کٹے ہوئے ہن پیشانی پھٹی ہوئی ہے کمر جھکی ہوئی ہے اللہ دی ذات زندگی دراز کرے مسکین صاحب دی انہیں ایک فارسی دا شیخ ریاض القدس دے حوالے نال دسیں دے پائیں کوئی اتنا دکھے لفظ ہوں دے اندر اے عرب والے جڑے لباس پہندے لباس ہوندے نا او تو کبا ہوندی کبا تو سجان دے ہوئے تو زرہ ہوندی ہے زرہ اے میدان جنگی جڑی زرہ پاتی میں دیران دی زرہ دے اندر ہی میں زنجیراں کو پھڑی ہوئی ہوندی ہے زنجیراں بھی چھوٹے چھوٹے سوراخ ہوندے اگر بندہ فولڈ کرنا چاہے تا او کو تاہ کر سکتے فولڈ کر سکتے مظلوم کربلا دہمی دی ڈھل دی دیگر بدن قبا اتنی خون نال تر ہے شبیر دی تھوڑا تجربہ جڑا بندہ ساہ گھن دے سینہ بلند ہوں دے سینے تے ہے غریب دے زیرہ تے جڑا بھین دے سامنے آکے ساہ گھن دا نا زیرہ دے سراخہ چو رات کر دی آئی اللہ جانے ان بھین دے جگر تکی میں پہنی بدھی ہو سی جڑی ایڈے دکھے رنگ ہر رستے تے راہ روکن والے حسین نہ گھبرا لوگاں دے بیہیویئر کنو نوجوانوں اپنا کردار ادا کرو مظلوم دی کھیتی اجڑ دی پئی ہے
کربلا زخمی پہ تھی دیئے آج مظلوم کربلا دا منبر اتنا زخمی ہے میں کو کوئی غرض نہیں کوئی علماء کو سن دے یا ذاکرین کو سن دے میری گل فقط زندہ ضمیر نال ہے جد دل اچ کربلا وسدی ہے میں اتنا ضرور رکھساں آج مظلوم دا منبر ہی میں زخمی ہے جی میں ڈہمی دی ڈھل دی دیگر حسین زخمی ہے آج مظلوم کربلا دا منبری میں حل من ناصر دیا صدامہ بلند پیا کرے دے جی میں عصر عاشور حسین مدد واسطے حقلا ودا مرے دا خدا را اپنا کردار ادا کر مک ونجڑ دی زندگی مٹ ونجڑ دا جہان بڑے بڑے بادشاہن ہمیشہ واسطے قبرہ جو وہیں سکتن ساری زندگی لڑ دیاں جھگڑ دیاں اے میرا اے میرا اے میرا نتیجہ کے نکل دے ہک ملکل موت دا کوڑا لگ دے ہمیشہ واسطے کفن دی چادر پا کے مٹی جسم ونجنا ہے کوئی کامیابی نہیں کامیابی یہ ہے کہ کربلا اللہ دے نال وفا کر کے دنیا تو ٹور امر شبیر کو زندہ انہا لفظاں تے ہوئی رو دن جنہ جو دین دی خوشبو آدھی رہ دیئے میرا محترم میں خود روایت بڑے سارے برجستہ دوستین اس روایت تبصرہ پہ کریں دیں جنہ ڈامی دی ڈھل دی دیگر حسین آئے سجاد کو ملن پہلے تو میں دعا مقصہ اللہ کہیں جوان پتر کو اپنے بڑھڑے بابے دی حالت نہ دکھاوے جیڑی ڈٹھی ہے سجاد میرا یوں مسائب ہے مطلب کوئی بندہ ذہن بڑی بیٹھا ہوئے کہ بعد جی زور لگ سن تے گھیر لگ سن میں یہ پیغام پہنچا منا میرا یہ پیغام مسائب ہے میں دہداریاں تھوڑی اکھاں وزدیاں رہ گئی ہیں میری قوم دا غیرت مندہ کہیں پتر کو خدا 57 سالہ بڑھڑے بابے دی حالت نہ دکھاوے جیڑی سجاد ڈٹھی ہے بابے دی کمر جھوک گئی ہے اور جھوک نہیں گئی عباس دی لاش تے آمن دے بعد تروٹ گئی ہے خود فرمایا ہنن الان ان کا سرت ظاہری ہائے کمر خمیدہ ہونٹ کٹے ہوئے آبرو کٹے ہوئے پیشانی پھٹی ہوئی ہاتھ کم دن شبیر دے سارا نی لاشاں چا چا کے تھکا بھرامت پتران دی موت دا مکہ ہویا حسین رت بدن دی وہ گئی ہے اکبر دے بابے دی آکے پتر دی سران دی بیٹھے آدھے آنکھ کھول لحظے دا مہمان بابا ملن آیا تو سن دے وے علماء خانو سید سجاد مختلف سوال بابا یہ حالت بن گئی میرا اکبر بھیرا کن گئے میرا چاچا باز حبیب زہیر جون میں وہ لفظ تھوڑے سنے ہوئے نہیں دہرامنا چاہتا سید سجاد دھیمے جے لہجے پوچھ دن بابا ایڈا زخمی فرمیدن سجاد میں ہون اتنا زخمی نہیں جتنا کچھ عرصے بعد ایک زمانہ آسی تیرا بابا اتوئی ڈھیر زخمی ہو سی پتہ نہیں کتنے جوانہ تک میں گل پہنچا سکسا ہون میں ایڈا زخمی نہ ایک ایسا زمانہ آسی جو اتوئی تیرا بابا ڈھیر زخمی ہو سی بابا او کیڑا دور آسی اتو ڈھیر زخمی ہو سو فرمیدن ایک ایو جیاں زمانہ آسی ہم اسوأ من جیش یزید اے سامنے جرا لشکر میں کو مارن آیا کھڑے وہ اتوئی بدتر ہو سن بابا اتوئی بدتر فرمیدن ہاں بچڑا انہم یہینون اجسادنا انہا میرے بدن تیر مارن ہم یہینون ارواحنا او میں حسین دی قبر تے میرے روح تے تیر مرے سن اج منبری حسین دے گھر حسین دے عزاداری حسین دے تے آ دیکھڑن جو سجدہ دی کیڑی ضرورت ہے جڑا منبر حسین دے نماز دی توہین کھڑا کرے دے حسین دے روح تے تیر کھڑا مرے دے انہا لوگا کو حیاء ہی نہیں آدھا مک گئے احساس جس سجدے دی خاطر جس دین دی خاطر بھیڑ دی چادر دیتی ہے تھک گئے ہو سو زیادہ پڑھ گیا تھوڑی محبت اتنا پڑھا گئی ہے اتنا پڑھنا نہ چاہتا بس ترے لفظ مسائب دے چا سن تیری عبادت مکمل کر چھوڑا جنہ دی آنسو تر رہے ہیں جنہ دی ہنجو تر رہے ہیں لڑ پو میں ممبر چھوڑ دے ماں وقت اذان بالکل قریب وقت زوال ہو گئے اور میری قوم دا غیرت مندہ خیمے ڈہمی دیری بھیرا سنبھلے دی رہی ہے جلے کس گئے حسین تے لگ گئی بھاوت سجاد سنبھلے دی رہی
واہ بھائی واہ شلا اپنے غمت کا نہ رو میں کوئی ایڈی حوصلے علی حوی عباس دی بھیڑ بلدے جلدے خیمت سجاد کو کانٹ دے جا کے آننا روایت آدھی ہے جدہ آئیے نا مقتل علی دی دھی تر دی اگاں آئی دے دی ول سجاد دے چہرے دو ہے صدقے پتہ نہیں میں اگلا لفظ کی میں تھوڑے تک پہنچا ماں آخر پترہی سجاد تے غیرت ماندہ او جوانا اگر خدا نخواستہ تیرے سارے بابے دی فوت کی دا اعلان ہوئے فوراً لوگ آویں دن مدد کرنے واسطے کوئی آویں دن قبر کھٹماون واسطے کچھ آویں دن پھڑیاں تے تڑیاں بچھاون واسطے کچھ آویں دن پانی پلاون واسطے اللہ دی کائنات جے ہکو غریب سجاد ٹر دی مقتلی چاند دیئے دے دی سجاد چہرے دعا دیئے آدھیے سجاد مالی راکان تجودہ پہ نفسک دے دی پیاں تیرے چہرے تے موت دی زردی آ گئی ہے گھبرادہ کیوں میں دائیوں میرا بیمار بچڑا سن سے آدھے پھوپی اماں جیڑا غریب پتروے بابے نو کفن پویں دائے ہوندہ جنازہ میری غربت دیکھ میرے سامنے ہو بابا ریتے ستا پائے جیڑا پتول دی جھولی جیدہ جھولا جبری میرے پاس دیکھے ہو نوجوانا چلا اپنے غمج کا ڈانا رو میں آخری جملہ دیا اپنے آپ کو سنبھال میں شام منجڑے سجاد تو مر گیا میں کو شام اور میری قوم دا غیرت مندہ جدا یہ پتھران دے دیر تلے ڈٹھنس بھیرا دے ٹکڑے آخر بھیڑ ہے اس ویلے زینبی گھبرا گئی ہے جدا حسین دے ٹکڑے ڈٹھنس چلا اپنے غمت کا نہ رو روایت آدھیے اس ویلے زینب دے چہرے تی موت دی زردی آ گئی ہے اللہ دی ذات نے علی دی دین ترسلی دیوان واسطے پردے ہٹائیں جدہ حجاب ہٹن قاسم قزوینی اہدائے حسین دی سران دی زینب کو نانا نظر آیا ہے جدہ نانے تے دید پئیے بھرادہ قتالی بھول گئے نانے تو دیکھ آدھے نانا صلی علیہ ملیک السما نانا تیرے تے آسمان علیہ درود پڑھ دینا حاضر حسین مرمل بدماء نانا دیکھ میرا بھیلا رات تیرے دی جرال اگلا لفظ نہیں نا علی دی دھیدہ اللہ جانے نبی تے کیا گزری ہو سی آدھیے نانا ذریتوں کا مقتلہ نانا تیری اولاد کربلا جمار چھوڑی نے وہ بناتوں کا سبایا تیریاں دھیاں دے ہاتھ نانا ساریاں چادر لوٹ کی تھی اجرکم اللہ میں تھک دیتا نہیں پیا میں دو لفظ بے پردہ متا کوئی ازادار رہ نہ گیا ہوئے میری قوم دا غیرت مندہ بن پلانے اٹھاتے چڑیاں ساری رات دیاں جاگیاں جیڑا جاگ در آندے کو نرم بستر دی ضرورت ہو دی جیڑے زوار ترائے دی ٹر دین کربلا ویندہ تک نرم بستر ہو دین پانی ہو دین کھانے ہو دین اسا ڈہمی دی رات ہک رات جاگ دیاں پڑھن آلے رومن آلے ماتم کرن آلے یہری دی رات جلدی ساموائے دین آپ نے ساڑھانی دی رات دیا جاگیاں یہری دی رات دیا لٹیاں پھر آمد یتیم گلے دیا یارہ محرم بن پلانے اٹھاتے ہاتھ بدھے آیان وال کھلے کوئی یو جائی ماں نہیں میرے دیکھے جدہ پوتر نالو دھی نالو بھامے سواری تے جھا ہوئے ماں کلہ نہیں چھڑیں دی چاچا جھولیج ملہیں دیئے دوئے ہاتھا گوڑے باندھیے متا میڈا لخت جگر جھڑ منجے او جوانا ایڈیا مجبورن کربلا دیا ماما بچہ نے ماما کو پکڑا ہویا